مظہر نور جمال مصطفیٰ خواجہ عالم غلام مرتضیٰ، قرۃ العین غلام مرتضیٰ خواجہ نور محمد باصفا۔ قابل احترام برادران اسلام، یاران طریقت اور حاضرین و سامعین، اج دی گفتگو دا موضوع جڑی ہستی ہے اونے حضرت امام ربانی مجدد الفسانی رضی اللہ تعالیٰ عنہ آپ دے دادا مرشد حضرت خواجہ باقی باللہ سرکار رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے پیرو مرشد حضرت خواجگی امکنگی رحمت اللہ علیہ۔ آپ جو پیدا ہوئے والد صاحب نے آپ دے والد صاحب حضرت درویش محمد رحمت اللہ علیہ جنہ دا ذکر گزشتہ جمعہ آیا، زندہ ہے احرار معظم نالے خواجہ زاہد بھی شاہ درویش ولی کامل پیر خواجی نال حشم۔ تو شاہ درویش ولی ہے کامل پیر خواجی جنہاں نو پیر خواجی کیا گیا شجرہ شریف دے اندر، او حضرت خواجہ خواجگی امکنگی رحمت اللہ علیہ۔ خواجگی انہاں دا نام سی، خواجگان دی طرف نسبت کر دیا ہویا، بزرگان حضرت درویش محمد رحمت اللہ علیہ نے نام رکھیا۔ اور امکنگی اس واسطے کہندے سن کہ ازبکستان دے اندر جڑی ریاست روس کو آزاد ہوئی ان دے اندر امکنہ جگہ سی جتھے آپ دی ولادت ہوئی، جتھے آپ رہندے سن، امکنہ دی طرف نسبت کر دیا ہویا آپ نو امکنگی کہندے سن۔ آپ حضرت خواجگی امکنگی رحمت اللہ علیہ آپ مرید بھی اپنے ابا جی دے، علم بھی انہاں کو نہیں پڑھیا، تربیت بھی انہاں کو لئی تے خلافت بھی اپنے ابا جی کو لئی۔ بعض لوگ اگر باپ بیٹے نو خلافت دے دے تو کئی بندے چین چین کرن لگ پہ دینے، اے وراثتی ہے، جی موروثی خلافت ہے، موروثی خلافت ہے۔ بھئی باپ نے بیٹے دی تربیت کیتی ہوئے، بیٹا لائق بھی ہوئے، بیٹا اہل بھی ہوئے، تو انہوں نہیں دینی وراثت ہے، اور بھی نو دینی ہے جی۔ جویں کہ اچھا پھر وہ خیال نہیں رہندا، اعتراض کر دیتا تے گل پاویں اپنے گھر ہی ہوئے۔ حضرت خواجہ پیر غلام مرتضیٰ فنافر رسول نے آپ نے اپنے لخت جگر نور نظر واسطے دعا کیتی سی تے درویشاں نو فرمایا کہ میں اپنے نور شاہ دیاں باواں نبی پاک دے ہاتھ وچ پھڑا دتیاں نے تے 40 دن یعنی جدوں پیدائش شروع ہوئے نا تے بلا کے بیعت بھی کر لیا، گود وچ بہا کے اپنے پتر نو تے خلافت بھی عطا فرما دیتی۔ او ٹھیک ہے، اگے کوئی کسے باپ بیٹے نو دے دے تے تے چین چین، ایندا کی مطلب ہویا؟ ایندا مطلب پھر وہ ہوئی بابا جی دے گل وچ پیڑا ہور تے پھکیاں ہور۔ حضرت خواجگی امکنگی رحمت اللہ علیہ دی تربیت جدو حضرت درویش محمد رحمت اللہ علیہ کی تھی، قرآن بھی پڑھایا، علم بھی پڑھائے، تربیت بھی کی تھی، سلوک دی منازل اسباق دسے طے کرائیاں تے خلافت بھی عطا فرما دیتی۔ حضرت خواجگی امکنگی رحمت اللہ تعالیٰ علیہ آپ دی طبیعت دے وچ عاجزی بڑی سی، انکسار سی، آپ منکسر المزاج سن، درویش ہوندے ہی عاجزی والے نے۔ درویشاں وچ تکبر نہیں ہوندا۔ تکبر دا کی مطلب ہے؟ تکبر کبر تو بنیا نا باب تفاعل ہے، اندا مادہ تکبر اپنے آپ نو بڑا سمجھنا، مطلب دوجے بندے نو بندہ ہی نہ سمجھنا، آکھنا جو کچھ ہے گا منجو ہی ہے گا ہور تے شے میرے سامنے اڑدی کوئی نہیں، یہ بھی کی ہوئے کوئی کیڑا بندہ ہے تے او کیڑا بندہ ہے، بس جو کچھ ہے وہ بس فقیر ہی میں ہی ہاں، ہر شے میں ہی ہاں۔ اگر درویشی دی بات آوے تو میرے ورگا درویش کوئی نہیں، تو دوسرے نو حقیر سمجھنا۔ علم دی بات آوے تو میرے ورگا پورا عالم ہی کوئی نہیں اس علاقے دے وچ، تو دوسرے علماء نو حقیر سمجھنا، دوسرے انسان نو حقیر سمجھ کے اپنے آپ نو بڑا سمجھنا، اے تکبر ہے۔ اے تکبر اللہ تعالیٰ نو چنگا نہیں لگدا۔ درویش اہل علم درویش جڑے نے او جنہ بھی علم ہوئے او کدی بخان دے ہی نہیں کسے۔ اور آپ دے عاجزی تھے انکساری دا عالم سی۔ حضرت خواجگی امکنگی رحمت اللہ علیہ جے پرونے آنے ہونا نا تے کرو روٹی آپ لے آکے کھوانے۔ اچھا عمر رسیدہ ہو گئے، بڑھے ہو گئے تے عمر دے تقاضا ہوندہ ہے نا ہاتھ کمبن تے دسترخوان پھر آپ ہی بچھاؤں۔
کسی نے ضرورت نہیں سی ہوندی کولوں پھڑ لوے، جے کسی کوشش بھی کرنی تے انج اشارہ ہی ہونا ہے تے ہر شے پیچھے ہٹ کے بہ جانا سارے نے۔ فرمانا نہیں، اے رضائے الہی واسطے آئے نے پراؤنے، انہاں دی خدمت میں آپ کراں گا۔ میرے شیخ حضور قبلہ میاں نذیر احمد مرتضی رحمۃ اللہ علیہ ایک دن جلوہ فرما بیٹھے تھے، مینوں ایک گل سنائی، فرما دے نے طالب علمی دا دور، میں وہ ریکارڈ کر لئی بات آپ دی، طالب علمی دا دور میرا امام المناظرین سید المفسرین حضور خواجہ عالم پیر نور محمد فنافی رسول سرکار کو پڑھ رہا سی تے فرما دے نے ایک دن نا ایک بابا جی ایک آ گیا، میں نہیں جاندا وہ کون سن، نہ مینوں شناخت نہ مینوں پہچان کوئی، انہاں بابا جی ہوراں دی، تے وہ آئے تے سیدھے دربار شریف چلے گئے، دربار شریف بیٹھے رہے، سلام کیتا، سلام کرن تو بعد آ کے سرکار کول بیٹھ گئے تے سرکار نے فرمایا بزرگو کیویں آمد ہوئی، کتھوں آئے ہو؟ انہاں دسیا فلاں جگہ تو آیا ہاں تے نال دسیا میں تواڈے ابا جی حضور خواجہ غلام مرتضیٰ فنافی رسول سرکار دے ہاتھ تے بیعت کیتی ہوئی ہے۔ تعارف ہو گیا، ہن انہاں نوں لنگر تے پیش کرنا ہی سی تے سرکار خود اٹھ کے اندر چلے گئے۔ حضرت صاحب فرما دے نے میں بھی پیچھے چلا گیا، میں کیا کہ میں پوچھنا میں کی لیا کے دینا ہے تے حضرت اماں جی نے فرمایا کہ حضرت بی بی صاحبہ نے آپ نے فرمایا کہ اے مہمان نے ایک بار تے لنگر پا دیو، کھانا تیار سی، انہاں لنگر پائی تے سرکار انہی دے کول کھڑے رہے، انہاں روٹیاں پائیاں تے او پھر سالن پایا تے پانی نار رکھیا سارا تے فرما دے نے میں کول کھڑا تے سرکار نے اگے ہو کے نا تے خود اٹھا لیا، جدو اٹھایا تو میں کیا جی مینوں پھڑا دیو، فرمایا نہیں نذیر احمد اے اج میں ہی کھواواں گا۔ حضرت صاحب فرماندے نے مینوں یاد ہے جے بھی میں اگے ہو کے میں کیا بھی تے خدمت ساڈی اسی کرنے ہاں، حکم لگدا ڈیوٹی اسی خدمت کرنے ہاں تے اگے ہو کے میں پکڑ لواں، فرمایا نذیر احمد تو رہن دے، اج اے وڈی سرکار دا غلام آیا ہے تے ایندے اگے کھانا میں خود رکھاں گا۔ درویشاں نے کھانا کھانا لنگر شریف تے سرکار نے وچ نا اینج ٹریاں پھرنا آہستہ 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 تے خوش ہونا کرنا، عجز و انکساری حضرت خواجگی امکنگی رحمت اللہ علیہ دی دسترخوان خود لگانا۔ اچھا میں تے یہ منظر خود ویکھیا تھے، حضرت صاحب قبلہ بیٹھ کے جو پرانے آنے نا تے آپ نے آپ ہی سامان اندر جانا تے چک کے لئی آنا کرنا، ہاں جی نہیں تو تساں پیراں دے مول ہی نہیں ویکھے، او مول ہی نہیں ویکھے گے وہ تے جناب منجیاں مودیاں ہو جاندیاں نے، لوگ انج تھلے بیٹھے ہوندے نے، مجال ہے کہ کوئی کسی اونچے موڑے تے بیٹھ جائے، ہاں جی بڑے بڑے ماحول نے، تساں ہر شے گھر لب گئی دس نے آ جاندی انشاءاللہ انہاں بزرگاں دی سوانے کہ ساڈے مشائخ دی سیرت کی ہے، ہاں جی طبیعت وچ عجز و انکساری بہت زیادہ، پھر کوشش تنہائی وچ رہنا ہے، تنہائی اور کوشش کرنی ہے کہ اپنے احوال نے جڑے باطنی وہ کسی کو پتہ ہی نہ لگے، لیکن میں عرض کیتا سی کہ اللہ پاک دی جدو مرضی ہوئے تھے وہ پھر گل تے اظہار ہو جاندی ہے نا جی، ہاں وہ ہو جاندی۔ توران دا بادشاہ سی عبداللہ خان، عبداللہ خان نو رات خواب آندا ہے کہ دربار رسالت نبی پاک صلی اللہ علیہ وسلم کمرے میں جلوہ فرما نے اور بوئے اگے ایک بزرگ نے دروازے دے اگے کھڑے ہوئے لوکاں دیاں درخواستاں لے کے اندر جاندے نے، تے اندروں منظوری ہوندی ہے دستخط کرا کے تے باہر لیا کے لوکاں نو دیندے نے، کہندے نے میں عبداللہ خان نے خواب دیکھیا، بزرگاں نو دیکھ رہے باقاعدہ خواب دا منظر ہے، سیرت نگارہ نے لکھیا ہے، حضور خواجگی امکنگی رحمت اللہ علیہ دے تقریباً تمام سیرت نگارہ نے اے عبداللہ خان دا واقعہ، پھر اندروں تلوار لے آئے نے، اندروں تلوار لے آئے نے، لیا کے عبداللہ خان نے دے دیتی، عبداللہ خان کہتے میں پاج کے گیا جی وہ اے تلوار سرکار نبی اللہ صلی اللہ علیہ وسلم نے دیتی ہے تے لیا تیرے لاکھ نال بن رہی ہے، وہ بادشاہ دے لاکھ نال بن دیتی، وہ خواب دا منظر ویکھیا جاگ آئی نا جدوں تے بڑا ہی خوش، اپنے جننے بھی ہیگے سن احباب دوست درباری حضرات جڑے قریبی سن انہوں نے بلایا، انہوں نے کہا یار اے خواب ویکھیا رات
گلاں کردیاں کردیاں وہ بزرگ دا حلیہ بیان کیتا تے وچوں ایک بندے نے دسیا انہیں آکھیا تے حضرت خواجگی امکنگی رحمت اللہ علیہ تسی گل کر رہے ہو جو تانوں بزرگ وکھائیے دھیان لو گے انہاں آکھیا انج کر کے میرے سامنے عرش ہے بادشاہ نو نال لے کے گئے حضرت خواجگی امکنگی رحمت اللہ علیہ دے آستانے دے تے جس وقت وہ گیا تے ویندیاں نال ہی کہن لگا اے ہوئی سن بابے ہوری رہی ہے اے ہی ساری ہے جڑے راتی ہوتے دربارے رسالت کھڑے سن نا بوئے دے اگے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بوئے کے چوکیدار کلے اندر عرضیاں لجا کے لوکاں دیاں منظوریاں لے کے باہر لے آ کے اے نے بزرگ بڑی ارادت مندی نال پیش آیا تے بڑی ادب نال بیٹھ گیا تے تحفے طائف بابا لے کے آیا سی تے اپنے غلاماں نوکراں نوں اشارہ کیتا دوڑ کے تحفے لے کہندا حضور قبول فرما لو آپ نے فرمایا تو آیا اسلام دعا ہوگی ٹھیک ہے لیکن تیرے تحفے اساں قبول نہیں کرنے کہندا جی کیوں وجہ آپ فرماندے نے کہ جیڑا ہے نا فقر دی لذت او کتے میری ڈسٹرب نہ ہو جاوے او نامرادی دے اندر اور اینا چیزاں کو دور رہن نالے فقر دی لذت انہیں کہا جی وہ گل تو ٹھیک ہے لیکن اللہ پاک قرآن دے اندر فرماندا ہے اطیعوا اللہ و اطیعوا الرسول و اولی الامر منکم اللہ دی بھی اطاعت کرو تے رسول دی بھی اطاعت کرو تے حکمران نے جڑے انہاں دی بھی اطاعت کرو میں بحثیت بادشاہ تحفے پیش کر رہے ہیں میں عرض کر رہے ہیں آپ نے فرمایا بھی بڑی گل تے بڑی کیتی سی تے اسی ہن انکار نہیں کر سکتے فرمایا لے آ یار رکھ دے اسی قبول کر لیں عبداللہ خان اس تو بعد ہر روز سویرے آ کے آپ دی بارگاہ پیش ہو کے زیارت کر کے سلام کر کے جا کے تخت ہوتے بہندا آپ مرجع العلماء والمشائخ بھی سن اور مرجع السلاطین بھی سن بادشاہ بھی آپ دی بارگاہ دے وچ آ کے بیٹھے رہندے ہوندے سن تے علماء تے مشائخ بھی بیٹھے رہندے ہوندے سن تین کو بندے ٹر پے تے انہاں نے نا نیت کر لی انہاں نیت کی تھی کہ ایک بیلی نے دل وچ سوچیا بھی فلاں کھانا اگر حضرت صاحب کھوا دین تے من جاؤں گے بزرگ نے دوجی آکھیا میں نے تو اے پھل دا نام لیا اے پھل مثلا سیب ہو گیا یا کیلا یا کنو مالٹا فروٹ کوئی اے پھل اگر مل جائے تو میں مان جاؤں گا بھی بزرگ نے ازماؤن آستا تیسرے نے ایک خواہش کر لی جیڑی شریعت دے مطابق نہیں سی جدو آئے نا تے سلام عرض کیتا تے بہ گیا تے آپ نے تیناں نوں انج ویکھیا اشارہ کیتا کھانا لیاؤ تے کھانا وہی سی جیڑا ایک بیلی نے آکھیا سی نا جائے کھانا کھانا وہی سی ایسا مطلب ہے کہ جڑی راج کیتی پوری ہو گئی ہاں اکلے شریف یہ واقعہ پیش آیا سی ہاں جی اے تو ممراواں تو ٹر پیا تین بیلی ملک لطیف تے ایک احمد دین سی تے ایک موچی سی برکت تینے ٹر پے تے جدوں سامل والے تے ممراواں دے وچوں نا پیلی دے وچ آئے نا پیلیاں دے وچوں ٹرے جان تے پئی ٹھنڈ ہوا ٹھنڈی تے بدل تے پور پئی پوے تے ہوا بھی چلے پئی تے او ایک وچ ماڑا سی ذرا او غالباً احمد دین سی او مریڑا سی او آندا ہے پا لطیف قلعے والے پیراں کو لگے جانے ہیں تے یار اج جاندیاں میٹھے چول تے گرم گرم ہون تے وچوں مہک ہواڑ بھی اٹھدی پئی پالا تاں لیندا ہے تے کمبی جاوے بیچارہ پالا تاں لیندا ہے آنے ہٹ رہا چل آسرا کر رکھا جمعہ پڑھن لگے جا رہے میٹھے چول ہاں جی تے جدو آئے تو سیدھے سرکار کو چلے گیا سلام عرض کیتا تے آپ نے میں بہ جو بیٹا تے منجیاں کول لگے ہیں تو حضور منجی تے بیٹھے سن تے جسو نا تھلے بہ گئے ایک بیٹھا دوجا بھی بیٹھ دیا سرکار نے ویکھیا فرمایا پتر منجیاں تے بہ جو نہیں حضور اسی تواڈے برابر کیویں بہ سکتے فرمایا واہ بھائی واہ آپ نے فرمایا تے جے میں پہنچتے بیٹھا ہوں تے تواڈے واسطے ٹویا کٹ دیں مناظر سن نا جی تے انہاں دے مزاج دے مطابق جواب دیا دسو جے میں جو چٹائی تے بیٹھا ہوں گا تے پھر بھی تو تہاں برابر بہنا سی نا تے پھر تواڈے واسطے ٹویا کڈاؤں دے چپ فرمایا اٹھو منجی تے بابا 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 بہا لیا تے نال سرکار نے ارشاد فرمایا بیٹا حضور دے سلسلے وچ اے نہیں فرمایا میرے سلسلے وچ مرتضی سلسلہ خواجہ غلام مرتضی فنا فی الرسول رضی اللہ تعالی فرمایا حضور دے سلسلے وچ بیٹا اے رسم رواج نہیں کہ پیر صاحب اونچے بیٹھے ہون
تکیے لا کے تے مرید جڑے نے تھلے بیٹھے ہونا. ہاں جی وہ پیر صاحب دی منجی سیدھی ہوندی تے باقی ساریاں مودیاں مار کے تھلے تے بیٹھے ہوندے رہے. فرمایا نہ بیٹا نہ، یہ ساڈے یہ رسم اور رواج نہیں ہے گا، بہ جاؤ تے منجیاں دے. جدو بہا دیتا تے ایک درویش نو فرمایا کہ لنگر لیاؤ بھائی اندروں لنگر آیا تے جدو پرات تو کپڑا چکیا تے مٹھے چول تے اینج ہواڑ اٹھے. قلعے والا پیر کامل، قلعے والا پیر کامل، قلعے والا پیر کامل، جڑا بھید دلاں دے جانے. قلعے والا پیر کامل، قلعے والا پیر کامل، قلعے والا پیر کامل، جڑا بھید دلاں دے جالے. قلعے والا پیر کامل. فرمایا بچہ آمدین اے کھا لو. لنگر شریف جدو کھادا تے آپ نے فرمایا ہاں بھئی بچیوں میٹھے چول ہی سن. اے ہاں جی. تے فرمایا وچوں ہواڑ اٹھ رہی سی نا، مہک اٹھ رہی سی. اے جی حضور، جی سرکار. تے فرمایا ہن پالا تا لے گیا ہونا ہے. جی حضور لے گیا. قلعے والا پیر کامل، جیڑا بھید دلاں دے جالے. قلعے والا پیر کامل، قلعے والا پیر کامل، جیڑا بھید دلاں دے جالے. قلعے والا پیر کامل. سرکار دی طبیعت مبارکہ ناساز ہو گئی تے حکیم عنایت اللہ نے آئے نبض چیک کی تھی، دعائیاں دیتیاں تے دعائی دے کے حضور فلان چیز دا بھی پرہیز ہے، فلان دا بھی پھلاں وچوں دعانا نہیں کھانا، دعانا نہیں کھانا. حکیم عنایت اللہ دعائی دا شیڈول درویشہ تو سمجھا کے چلے گئے تے کوٹ رادا کشن او تے بورڈ دے تھلے لمحے پہ ستے تے خواب آیا تے ویکھیا کہ سرکار دے سامنے دعانا پیا ہے. اینج جاگ کھلی نا تے کہندے نے کوئی گل لے گئی ہے. گھر آئے، گھر آئے کہا کپڑے دیو میں نے. وہ فٹافٹ ناتے کپڑے بدلے تے ٹرین آنی سے اندے بہ کے دے آگے سٹیشن اترے تے جدو دربار شریف آئے نا ٹور دے دروازہ کھولیا تے سامنے 12 دری جو حضور جلوہ فرما سن. تے جس لئے ٹور دے حکیم صاحب آئے نا قریب، حضور السلام علیکم. فرمایا وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ. حکیم صاحب خیریت ہے؟ ٹھیک ہو حکیم صاحب؟ دعانا میں نہیں سی کھانا، میں وہی نے پایا. قلعے والا پیر کامل. انال اور بھی کوئی بڑے خوبصورت جی الفاظ آپ نے ارشاد فرمائے، اشارہ کر کے پتہ نہیں حاجی صاحب بیٹھے سن گور دروے. فرمایا میں نہیں سی کھانا، آئی نے لیا دیا. قلعے والا پیر کامل، جیڑا بھید دلاں دے جالے. قلعے والا پیر کامل، قلعے والا. حضرت خواجگی امکنگی رحمت اللہ علیہ دی بارگاہ جدو آئے تے فرم کھانا بھی کھوا دیتا، پھل بھی مگوا کے اوہی کھوا دیتا. جدو پھل بھی اوہی کھلایا تے پھر تیجے والے توجہ کی تھی. فرمایا بیلیا اے دسو کہ جیڑا کھانا تسی آکھیا سی وہی سی؟ اے جی وہی سی. فرمایا پھل بھی وہی سی؟ کیوں وہی پھل والے بیلیا؟ ہے جی وہی سی. تے فرمایا توں وہی بیلیا سن لے، اسی لوگ شریعت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے تابع ہیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شریعت تو ہٹ کے اسی بار قدم نہیں رکھ دے. تیرے دل دی جڑی خواہش سی اسی وہ پوری نہیں. دس دیتا بھی سانو پتا لگ گیا. تے نال ارشاد فرمایا بیٹا او دجے جڑے دو سن انہوں آکھیا کہ تیری اسی پوری نہیں کر سکتے، شریعت دے دائرے تو باہر ہے.
تے دوجے دو نو ارشاد فرمایا کہ تسی جڑی دل دی تمنا لے کے آئے سو نا جائز خواہش بھی لے کے اللہ دے بندے کو نہیں جانا چاہیے، ازمائش نہیں کرنی چاہیے، کدی ان دی توجہ ہوندی ہے تے کدی نہیں ہوندی، کدی ان دی توجہ ہوندی ہے کدی نہیں ہوندی توجہ۔ شیخ سعدی شرازی رحمت اللہ علیہ فرما دینے کہ بابا جی صاحب او بیٹھے نہر دے کنارے دے وضو کرن لگے تے اتوں بعض اوقات تانوں پتہ ہی ہو جی جگہ ہوے نا تے کدی انج لگدا جویں اتوں سکی ہے تے تھلے ہوندی ہے تلکنی تے پیر رکھیا تلک کے او گیا، او معلوم ہویا بھی سکی ہے تھلے سی تلکن، انج پیر رکھیا تے حضرت او جناب جی وچ تے نہر دے تے او درویشاں ماریاں چھالاں پھڑ پھڑ کے حضرت صاحب نے باہر کڈیا۔ ایک درویش قبلہ حاجی صاحب ورگا سی کسی جڑا مطلب ہے کہ کھلیاں ڈلیاں ہی گلاں کر رہندا ہوندا سی، کہندا سرکار مینوں یہ تے سمجھ نہیں آندی کدی سانوں آسمان دیاں خبراں دے دے جے کدی تانوں سر نہیں لگدا بھی پیر تھلے چکڑے کی حکمت کی ہے وجہ کی ہے۔ شیخ سعدی فرماندے نے بزرگاں نے بڑا پیارا جواب دیتا، انہوں نے کہا بیٹا بگفت احوال ما برکے جہاست دمے پیدا و دیگر دم نحاست گہے بر تار میں آلہ نشینم گہے بر پائے پوچھتے خود نبینم۔ انہوں نے کہا کہ ساڑھے احوال اینج نے جی میں بجلی چمک دی ہے نا، اینج جو بجلی کڑک دی ہے ایکو باری ظاہر ہو گئی روشنی ہو گئی تے پھر ایکو باری وہ پیچھے چلی جاندی ہے۔ ساڑھے حالات انج دے نے جدوں انج روشنی ہوندی ہے چمک پیندی ہے تے اسی لوگ لا مکان تک بھی نظر مار لئی دی، آسمان لو محفوظ نو بھی پڑھ لئی دا کی لکھیا ہے، توجہ کر لئیے تے پہنچ جائی دا تے کدی انج حالات ہوندے نے سانوں نہیں پتہ لگدا ساڑھے پیر تھلے بھی کی ہے۔ میں تھے ایک عقیدے دی بات عرض کرتا ہوں، انہوں پلے بند لیا جائے، ہر وقت ہر شاید علم اور ہر ذرے دے متعلق غیر متناہی علم، یہ صرف اللہ تعالیٰ دی صفت ہے۔ ہر ذرے صحرا دے اندر ریت دے ذرات پے نے، ایک ذرہ ایک قدوں دا ٹریا تے کتھوں ٹریا، ایک کیویں بنیا پہلے کی سی اس تو پہلے کی سی اس تو پہلے کی سی ہون کی ہے تے اگاں کی ہوئے گا، یہ ریت چکید کے کسی بلڈنگ چ لگی کیڑی بلڈنگ چ جائے گی، وہ ٹوٹے گی تے اگاں کی بنے گا، اگاں کی ہوئے گا، پھر کی ہوئے گا، یہ صرف اللہ تعالیٰ دی صفت ہے۔ کائنات تے ہر ذرے ذرے دا غیر متناہی علم یہ اللہ تعالیٰ دی صفت ہے۔ ایک گلے تھے اور بھی سن لو، ہاں ساڑھے بارے بھی 24 گھنٹے تے ہر شاید علم پیدا ہون تو لگ کے مرن تک تے اس تو بعد تے اس تو پہلے دا ہر شاید علم یہ اللہ تعالیٰ کو موجود ہے، اور ہر وقت اللہ دی ذات ساڑھے نال ہے۔ ہاں غالباً حضرت سلطان باؤ رحمت اللہ علیہ دے متعلق میں پڑھیا سی، کئی بزرگاں مشائخ نے یہ باتاں واضح کیتیاں ریسرچ تو بعد تحقیق تو بعد انہوں نے کیا کہ انجی توڑے اندر ہی دے تے اسی انہوں لب دے نہیں پہچان دے نہیں، وہ ہر ویلے ساڑھے نال ہے تے اسی وہ فراڈیاں لان دے پھرنے ہیں، داد دپے لان دے پھرنے ہیں، اسی جناب تماشے کر دے پھرنے ہیں تے انج جی میں کھرے اسی کو لکے پھرنے ہیں، نا جدو قرآن دے وچ اللہ پاک نے فرمائی تا وَهُوَ مَعَكُمْ اللہ تمہارے ساتھ ہے، اَيْنَمَا كُنْتُمْ تم جہاں پر بھی ہو تسی جتھے بھی ہو گے اللہ دی ذات تواڈے نال ہے۔ ایس گل نو پکان دی ضرورت ہے، اینو رٹا لاؤن دی ضرورت ہے، جس لئے جندی جندی ایک گل پک گئی، جندی چوکھی پک گئی ہو چوکھا قریب ہو گیا، تے جندی تھوڑی پک جائے گی وہ تھوڑا قریب ہوئے گا، تے جن نے اصلوں سبق یاد ہی نہ کیتا وہ لگا جائے گا۔ وَهُوَ مَعَكُمْ أَيْنَمَا كُنْتُمْ ہر وقت دے احوال دا ایک لمحے دا علم اے اللہ تبارک و تعالیٰ دی صفت ہے، تے سانو یہ گل پیش نظر رکھنی چاہیے۔ باقی اللہ دے ولی مخلوق انہوں اللہ پاک نے علم دیتا ہے، کسی نے تھوڑا کسی نے بہتا، کسی نے اس تو بہتا، کسی نے اس تو بہتا، کسی نے اس تو بہتا، تے اپنے محبوب نے سارے نال ہی بہتا دے چھڑے ہے۔ اس واسطے انہاں بزرگاں نے بڑی پیاری گل کی تھی، انہاں نے کیا کہ
بیٹا کسے اللہ دے بندے کو جانا ہوئے تے جائز خواہش رکھ کے ان دی ازمائش کردیا ہویا کدے نہیں جانا چاہیے. ہو سکتا ہے حضور خواجہ امکنگی رحمت اللہ علیہ فرما دے نے ہو سکتا ہے کہ ان دی توجہ نہ ہوئے تے تو دل چ گل لے کے بیٹھا ہوئے. میرے کو ایک دوست آئے ملن واسطے اے سن 2020 دے اندر ہی سن 2020 سردیاں دا غالباً آغاز سی. آئے ملن واسطے تے مینوں انہوں نے گل کی تھی. انہوں نے کہا جی میں ایک کسے صاحب آستانہ ہستی دا نام لیا. کہنے لگا میں انہوں دی ازمائش کرنے واسطے گیا تے میں میرے بیٹھے تے میرے دل وچ ایک خواہش سی کہ میں نا وہ پھڑ کے پانی پین لگے تے میں نیت کر لی کہ اگر یہ پانی بچا کے مینوں دے دینا میرے دل دی یہ گل بجھ جان تے کچھ گھٹ 2 گھٹ مینوں دے دین تے میں من جاگا واقعی اللہ دے بندے نے. میں کیا پھر کہندا ہے وہ سارا ہی پی گیا. اس وقت میں پھر نا چونکہ حضور خواجہ امکنگی رحمت اللہ علیہ دی سیرت و سوانے میں لکھ چکیا سی اور یہ بات میرے پیش نظر سی. میں انہوں کیا کہ آئندہ احتیاط کرنا. جڑے بندے دی تسی بات کر رہے ہو نا صاحب آستانہ دی بڑے نیک آدمی نے واقعی بزرگ نے تے آئندہ احتیاط کرنا. ساڑھے مشائخ نے منع کیتا ہے کسے اللہ دے بندے دی ازمائش انج نہیں کرنی چاہیے. ہو سکتا ہے ان دی توجہ کسے ہور پاسے ہوئے. ہون ایتھے ہی میں ایک اور بات کراں. میرے آقا و مولا حضور خواجہ عالم پیر نور محمد فناف رسول آپ امام المناظرین سن سید المفسرین سن شیخ المحدثین سن تے نال فناف رسول بھی سن. ہاں عشق ہوئے تے پھر حدیثہ دی سمجھ آؤں دیئے. عشق رسول ہوئے تے پھر قرآن دا پتہ لگتا ہے. پھر ہی پتہ لگتا ہے کہ دین کی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نے نماز پڑھائی تے غالباً 4 رکعتاں سن تے آپ نے 3 پڑھا کے سلام پھیر دیتا. ایک صحابی نے کہا قصرت الصلاۃ یا رسول اللہ نسیتا او کما قال یا رسول اللہ آپ نماز گھٹ ہو گئی ہے یا حضور تسی بھول گئے ہو. آپ نے فرمایا کلو ذالک لم یکن نماز بھی ہونی ہے میں بھی نہیں بھولیا. باقی صحابہ نے کہا کہ حضور 3 ہوئیاں نے رکعتاں باقی 3 ہوئیاں. جدو انہوں نے سارے کیا 3 ہوئیاں نے آپ نے دوبارہ نماز پڑھا دیتی. ان دے اوپر پھر اپنی سوچ سی نا جی. کسی نے آکھیا کہ ویکھو جدو حضور بھول دینے تھے دا مطلب ہے ساڑھے ورگے بشر نے نعوذ باللہ من ذالک. سمجھو نا بات. ویسے اسی بھی بھول جانے سرکار بھی بھول گیا ہو ویکھ لو جناب ہے یہ ہوئی گل سی نا جی. حضور بھی بھول گیا نماز دے بھول گیا تے آپ کو پتہ نہیں لگا. سمجھو نا بات. تے او ساڈے جڑے تھوڑے تھوڑے بیچارے ہوندے نے نا 2 4 جماعتاں 10 جماعتاں 12 جماعتاں پڑھیاں تے انہاں دے کول بیٹھ کے ٹوچ ٹوچ کردا تو گمراہ ہو جاندے نے. اس ویلے ہی ہو جاندے آ ویکھ لو حدیث وچ آیا ہے. تے جے پڑھنی ہوے حدیث تے کسی عاشق رسول کو پڑھو. میرے آقا و مولا نے فرمایا سرکار نے 4 رکعتاں سن تے پڑھائیاں واقعی 3 سن. پڑھائیاں واقعی 3 سن لیکن اسی بھی 4 دیاں 3 پڑھ جانے ہیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بھی 4 دیاں 3 پڑھیاں نے. فرق کی ہے اے ویکھو نا. آپ نے فرمایا کہ سرکار نے اسی 4 دیاں 3 پڑھنے ہیں کوئی کپڑے دا حساب پہ کر دے. سمجھو تے کوئی پیسے دا حساب پہ کر دے تے کوئی جناب کسی دشمن دی ٹھکائی نو لگا ہے تے کسی نو غصہ ہی چڑھی جاندا ہے فلانے نال بھی مینج کر دینا تے فلانے نال بھی مینج کر دینا تے کوئی جناب رونی پہ کر دے تے کوئی پنیری پہ پٹ دے تے کوئی ہاں جی اپنے اپنے حساب نے. توجہ ہے اے ہن ذرا توجہ کریا جے میرے والے. تانوں اگلی گل دا پتہ لگ جائے گا کہ قرآن بھی پڑھنا ہوئے تے عاشقاں کولوں پڑھو تے جے حدیث بھی پڑھنی ہوئے تے عاشقاں رسول کولوں پڑھنی چاہیے. ہاں جی ساڑیاں رکعتاں انج تھڑکدیاں نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو واپس آئے سن نا معراج تو ہاں لوگ آندے نے حضور معراج تے چلے کیویں گئے. ایک بزرگاں بڑی پیاری گل لکھی انہوں نے آکھیا چلے جان والی تے گل ہی کوئی نہیں میں حیران ہاں کہ سرکار واپس کیویں آ گئے. جتھے پہنچے ہوئے سن جس بارگاہ جو اتھوں آ کیویں گئے آئے کیویں حضور اتھوں چھڈ کے آ کیویں گئے. میں نے اس گل تے حیران کی میری تو سمجھ اچھے نہیں ہوتا جان والا تو مسئلہ ہی کو نہیں ہوگا. براق لے کے آ گیا اللہ پاک نے آپ بلایا جی سواری بھیجی حضور چلے گئے. آئے کیویں اس گل تے آئے ایویں سن کہ اللہ پاک نے وعدہ کیتا سی سونیا جدوں انج کر کے نا نیتو گے نا تے آمنے سامنے ہو جان گے دیدار ہو جان کرن گے. کمال استغراق مشاہدہ الہی حضور دی کتاب حجت ربانی اٹھا کے دیکھ لو.
آپ نے فرمایا ہے کہ رب ذوالجلال دے دیدار دے اندر جدو کمال استغراق ہویا تے رکعتاں نوں توجہ رہ گئی تے کسے نوں کدی کسے نوں یہ کیفیت نصیب ہے کمال استغراق مشاہدہ الہی اس واسطے کدی بھی کوئی بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی علم دے حوالے نال آپ دے اختیارات دے حوالے نال آپ دے فضائل و کمالات دے حوالے نال آپ دیاں عظمتاں دے حوالے نال آپ دیاں شانہ دے حوالے نال ذرا بھی سمیل چھڑدا نظر آوے فوری طور تے کسی عاشق رسول نال رابطہ کر کے دسو بھی آ گل ہے کہ میں تانوں سمجھا دے کہ یہ گل کیویں ہے انہوں نے کہا کہ توجہ کدی نہیں ہوندی توجہ کدی نہیں ہوندی تے اس واسطے کدی بھی آزمائش نہیں کرنی چاہیے بادشاہ کے لیندے ہوندے سن بادشاہ آپ دی بارگاہ پناہ لیندے ہوندے سن آپ دی سیرت نگارہ لکھیا ہے کہ آپ جس سلطنت وچ رہندے سن او سی اوندا بادشاہ سی باقی محمد خان تے ایک ماوراؤ نہر دی سلطنت سی نال اوندا بادشاہ سی پیر محمد خان دوہاں بادشاہاں دے نا آپس دے وچ ہو گیا کلیش دوہاں دا کلیش ہو گیا جنگ تک نوبت پہنچی فوجاں نوں تیاریاں دا حکم مل گیا تے جڑا پیر محمد خان ماوراؤ نہر دا سی نا بادشاہ اون دے صرف سوار 50,000 سن تے باقی فوج دا تصاوی کوئی سی تے اے جڑا سی نا سرکار انہاں دے سلطنت والا اے دے کول ٹوٹل سپاہی سارے 4,000 سن وچے سوار تے وچے پیادہ ان فرق کی صرف سوار ہوندے 50,000 سن تے ان دے کول ٹوٹل 4,000 اے 50 تے آ کے تے آپ دی بارگاہ جا کے بیٹھ کے تے حضور میں آ گیا مینوں تہاڈی نصرت اور امداد دی ضرورت ہے آپ نے فرمایا کہ ہاں دس کی ہویا کی انہوں نے کہا جی وہ پیر محمد خان دا تیاری کیتی بیٹھا حملہ کرنا تے مارے گئے فرمایا پھر اے جی تسی اگر انہوں آکھو تے رک جائے گا آپ نے فرمایا ٹھیک ہے تو کر جا تے میں کر رہی ہوں آپ جدو تشریف لے گیا پیر محمد خان دے کول تے او ہاں جی درویشو کیویں آئے ہو آپ نے فرمایا کہ تسی دو مسلمان حکمران دی اور مسلمانہ دا آپس وچ لڑنا اسلام واسطے نقصان دے بہت بہتر ہے کہ بیٹھ کے گفتگو کر لو جنہوں ٹیبل ٹاک کہتے ہیں بیٹھ کے گفتگو کر کے اپنے معاملات حل کرو انہوں نے کہا نہیں جی نہیں بزرگوں گل بڑی جگہ نکل گئی ہے بس اسی ہوں چلو بھائی تبلے جنگ بجاؤ جدوں نے تبلے جنگ بجا دیتا نا فوجاں نے کہا چلو جنگ واسطے تیار ہو گئے آپ نے محسوس ہویا کہ انہیں میں لائٹ لیا ہے اور جو عزت اور احترام انہوں کرنا چاہیے سی نہیں کیتا غصہ چڑھ گیا درویش آپ اس سے غیظ و غضب دے وچ واپس آئے تے فرمایا انہوں بلاؤ باقی محمد خان آ گیا آپ نے کانڈ دے ہاتھ مار کے فرمایا شیرہ جا آج ایسا کہہ دیتا ہی اے جڑی ہوندی ہے سلطنت نا ماوراء النہر دی اسا تیرے حوالے کر چھڑی جا تینوں مبارک ہوئے تے فوج نو آکھی بھی ذرا جرت کیتی رکھن اجی حضور فرمایا تعداد شداد نو نہیں ویکھنا آنے جو پایا تینوں چل جا انہیں کہا جی ٹھیک ہے نعرہ ماریا جناب تے جنگ شروع ہو گئی جنگ شروع ہوئی تے آپ نے درویشاں نو نال لے کے نا تے شہروں باہر ایک مسجد سی چھوٹی جی فرمایا اتھے آ جاؤ فرمایا چلو بھی سارے دعا کرو تے آپ بھی مراقبے پہنچ تھوڑی دیر بعد تے پوچھ لینا آپ بھی کوئی خبر آئی ہے اے جی نہیں پھر شام نو خبر آ گئی کہ جنگ باقی محمد خان جت گیا ہے تے پیر محمد خان دی فوج ساری دوڑاں لا گئی ہے تے پیر محمد خان مر گیا اس جنگ دے وچ ماوراء النہر دے اوتے تواڈے غلام دا قبضہ ہو گیا ہے اے درویش زبانی چو نکل جائے نا اینا کولوں اینا دے سامنے آکڑ پھاکڑ چنگی نہیں ہوندی اینا کولوں دعاواں ہی لینیاں چاہیے ہاں جی تو آپ نے اپنے خلیفہ حضرت خواجہ باقی باللہ سرکار رضی اللہ عنہ انشاءاللہ آپ دا تذکرہ ذرا تفصیل نہ ہوئے گا کوشش ہوئے گی کہ ذرا ٹائم زیادہ لئیے کہ ٹائم نال شروع کر لئیے آپ دی سیرت سوانے کیونکہ آپ وہ ہستی نے جنہاں نے حضور خواجگی امکنگی رحمت اللہ علیہ نے تیار کر کے باقاعدہ ہندوستان بھیجیا تے آپ دے ذریعے سلسلہ نقشبندیہ آپ دے ذریعے ہندوستان بھیجایا اور تھوڑی عمر دے وچ آپ نے جڑا کام کیتا ہے انشاءاللہ تو انہوں حیرت وچ مبتلا کرے گا
حضور خواجہ باقی باللہ سرکار دا جڑا کام ہے اور آپ دے جڑے فضائل نے سیرت سوانے آپ نے حضرت خواجہ باقی باللہ سرکار نے ایک لیٹر لکھیا جن دے وچ کلام لکھیا شعر سن جن دے وچ دسیا کہ لمحہ با لمحہ ہن مینوں موت یاد آ رہی ہے بس میرا رب راضی ہو گیا تے باقی میں نہیں بڑھنا آگا فرمان دینے واسے دا مطلب ہے کہ درویشان دی ایک خواہش ہوندی ہے زندگی گزار دینے کہ آخرت سور جائے اور ساڈا رب راضی ہو جائے بس زندگی گزارنی ہی اس مطمع نظر نال چاہیے کہ جیڑی گزر رہی ہے اندے وچ اساں اپنے پروردگار نو راضی کرنا ہے تے جیڑے کو کم ایسے ہو چکے نے ناراضگی والے انہاں دی توبہ تائب اس ذات نے بڑیاں بشارتاں دیتیاں جے الا من تاب و آمن و عمل صالحا فرمایا گناہگار توبہ کر لوے تے ایمان اپنا جیڑا ہے انہوں سلامت کر لوے توبہ کر لوے تے سچی توبہ کر کے جدو پلٹ کے ساڑھے والے آدھا ہے تے فرمایا فَأُولَائِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ او کئی توبہ ایسیاں نے کہ گناہ جڑے نے نیکیاں وچ تبدیل ہو جاتے ہیں بندے ہاں جی اس واسطے بندے نو اے نہیں انتظار کرنی چاہیے کہ یہ واہ میری عمر ہے یہ تے یہ میں ٹریا پھرنا تے جدوں میں گٹیاں گوڈیاں تو رہ جاواں گا تے پھر اس وقت نیکیاں کراں گا تے اس وقت میں تقوی پرہیزگاری اختیار کراں گا نہیں اے بات ٹھیک نہیں آپ نے پھر جدو خط لکھا تھا اس چند دن بعد حضرت خواجہ باقی باللہ سرکار نو خط موصول ہو گیا کہ حضور خواجہ امکنگی رحمت اللہ علیہ پردہ فرما گیا نے 90 سال آپ کی عمر مبارک ہوئی 918 تو لگ کے 1008 ہجری تک 1442 ہجری چل رہی ہاں جی 918 ہجری تو لگ کے 1008 ہجری تک امکنہ دے اندر ازبکستان دے اندر آپ دا مزار شریف واقع یہ ریاستاں تو نکل کے انشاءاللہ اسی ہوں ادھر بر صغیر دی طرف اگلے جمعے بفضلہ تعالی و بشرط زندگی آ جائیں گے وما علیہ الا البلاغ